بتائے مکہ دے اندر پھر میرے واسطے ایک سواری پیش کیتی گئی، ایک بڑی سونی خوبصورت سواری میرے واسطے سفید رنگ دی پیش کیتی گئی، جدا رنگ بڑا سفید ہے، اور وہ سواری ایڈی خوبصورت اور اعلیٰ عظمت اور شان والی کہ اس سواری دی جتوں تک نظر جاندی سی نا، ایک قدم چک دی سی تے دوجا قدم اوتھے رکھ دی سی جتھے او دی نظر پہنچ دی سی۔ ایڈیاں عظمتاں اور شانہ والی رکھ دی کیوں نہ، ایک جنت وچوں سواری آئی سی نا، ایک نہ کوئی عام سواری ہے، جنت وچوں سواری آئی سی، براق نو جنت وچوں لے آندا گیا، جتھے نظر پیندی ہے سواری دا پہلا قدم اوتھے جا کے لگدا ہے۔ سرکار فرماندے جبریل علیہ السلام نے مینوں عرض کیتی، سونیا تواڈے واسطے سواری آ گئی ہے تے تسی ہن اس سواری دے اوتے ذرا سوار ہو جاؤ۔ سرکار نے جدو جبریل علیہ السلام دا پیغام سنیا کہ سواری لے آندی گئی، حضور نے رونا شروع کر دیتا، حضور دیکھا جو آنسو آ گئے۔ جبریل علیہ السلام حیران ہوئے، سونے اج تے بڑی خوشی دا دن ہے، اج تانوں اللہ نال ملاقات ہوئے گی، گلاں باتاں ہون گیاں، عرش تے بلایا جا رہا ہے۔ جدو بندہ سیر تے جاوے تے پھر روندا تے نہیں نا، بندے نو خوشی محسوس ہوندی ہے کہ میں سیر کرن واسطے جا رہا ہاں۔ سونیا رون دی وجہ کی ہے، رو کیوں رہے ہو؟ اے امتیو دیکھو میرے آقا امام الانبیاء نو اپنی امت نال کنا پیار ہے۔ جبریل علیہ السلام نے عرض کی سونیا رون دی وجہ کی ہے؟ فرمایا جبریل میں رو اس واسطے رہا ہاں کہ اج تے میں محمد واسطے بڑیاں اعلیٰ سواریاں پیش کیتیاں جا رہی ہاں، 50,000 سال دا دن قیامت دا، تے پھر پل صراط دا سفر 30,000 سال دی مسافت ہے، ایڈا لمبا سفر میری امت کس طرح کرے گی؟ آج جدو میرے سامنے سواری پیش کیتی گئی ہے، اس موقع تے بھی مینوں اپنی گناہگار امت یاد پئی ہوندی ہے۔ جبریل علیہ السلام نے عرض کیتی ہے، سونیا رون دی وجہ کی ہے؟ فرمایا جبریل رو اس واسطے رہا ہوا کہ آج میرے واسطے تے بڑیاں خوبصورت اعلیٰ سواریاں پیش کیتیاں جا رہی ہیں، ایڈیاں عظمتاں تے شاناں والیاں سواریاں، میں ویکھ کے بڑا خوش بھی پیا ہونا وا کہ اللہ تعالیٰ نے میرے واسطے کتنا رحمت دے دروازے کھولے ہوئے نے، آسمانہ تے بھی بلا رہے ہیں تے جبریل نو میرا خادم بنایا ہے تے میرے واسطے اعلیٰ تو اعلیٰ سواریاں دا انتظام کیتا جا رہا ہے۔ اے جبریل میں رونے اس واسطے نہیں آؤں کہ میری امت دا کی بنے گا، اے جدو 50,000 سال دا دن ہوئے گا، 30,000 سال دی مسافت پر صراطی ہوئے بھی، میری امت لوگ ایک گناہگار منو منن والے میرے نال پیار کرن والے اس میدان محشر والے دن کی کرن گے، اے اتھے جدو مشکل پیش آئے گی انہاں دا کی بنے گا؟ جبریل علیہ السلام نے دیکھیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنی امت غم دے اندر رو رہے نے، اپنی آنکھاں دے وچوں آنسو پہ کر دے نے، اپنی آنکھاں دے وچوں پانی پہ باندھ دے نے۔ جبریل علیہ السلام سونے نو ایک حیران پہ ہوندے نے کہ کڈیاں عظمتاں تے شاناں والا محبوب ہے کہ اج انہاں واسطے دیاں نال سواری پیش کیتی گئی، اج انہاں نو عرشاں تے بلایا جا رہا ہے، لیکن پھر بھی اپنی امت نو یاد پہ کر دے نے۔ جدو میرے آقا روئے نے، آسمان تو آواز قدرت ہوندی ہے، سونیا اج رونا، اج رونا، اج بڑیاں خوشیاں دا دن تیری میرے نال ملاقات ہون والی، یا اللہ رواں کیوں نہ؟ مینوں اس موقع تے اپنی امت پہ یاد آؤندی، مینوں اس موقع تے اپنی امت دے گناہگار لوگ یاد پہ آوندے نے، آواز قدرت آوندی ہے، سونیا رونا رونا، جویں تو آکھیں گا میں تیری امت واسطے تینوں اوویں راضی کر دیاں گا۔
حضرات جو رب دا پیغام آیا اللہ نے فرمایا سونیا اج جویں تو آکھے گا میں اوویں کر دیاں گا اج جو کہے گا تیری من لی جائے گی اج جو کہے گا میں منن واسطے تیار ہوں میرے آقا امام الانبیاء نے اللہ دی بارگاہ دی اندر عرض کی دی یا اللہ میں غور تے کچھ نہیں مانگدا میں غور تے کچھ نہیں مانگدا لیکن میری گناہگار امت نو بخش دے میری گناہگار امت دے گناہاں نو بخش دے یا اللہ میری امت بڑی گناہگار ہے خالق کائنات نے فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سرکار اپنی امت واسطے رو رہے نے سرکار اپنی امت واسطے رو رہے نے کہ آپ مسلمان اگر رو پوے مومن ایمان والا خوف خدا دے نال رو پوے تے او دی اکھ دے اندروں جڑا پانی نکلدا ہے اس پانی دا صلہ کل قیامت والے دن اونوں دتا جائے گا اس پانی دے چھٹے او دے گناہاں دے اوتے مارے جان گے اللہ انہاں گناہاں نوں اس پانی دی وجہ دے نال معاف کر دے گا عام گناہگار امتی اگر رو پوے تے اے دے پانی دی انی قدر ہویا کردی ہے کہ اللہ وحدہ لا شریک اس گناہگار دی اکھ دے وچوں نکلے ہوئے پانی دے صدقے دے نال اے دے گناہاں نوں معاف کرے گا آپ مسلمانوں ایمان والے ہو تے اس نبی دی عظمت اور شان کنی ہے پیارے آقا مدینے والے مصطفیٰ دی خاطر پوری کائنات رو رب نے سجایا ہے اے سونا اپنی امت واسطے رو رہا ہے اے سونا اپنی امت واسطے اپنی اکھاں دے وچوں آنسو پیا کڈدا ہے اگر میں روواں میری اکھ دے وچوں نکلیا ہویا قطرہ صرف میرے گناہاں دے واسطے بخشش دا ذریعہ بنے گا اگر تو روے تیری اکھ دے اندروں نکلیا ہویا قطرہ صرف تیرے واسطے بخشش دا ذریعہ بنے گا حضرات میری گل نوں توجہ نال سننا میں کی کہنا چاہ رہا ہوں حضرات کوئی عام شخص نہیں رو رہا ہوں اے اللہ دا پیارا حبیب رو رہا ہے میں رواں تے میرے گناہ معاف ہون گے تو روے گا تیرے گناہ معاف ہون گے جدوں عرش والے خدا دا پیارا حبیب روئے گا انہاں دیاں اکھاں دے وچوں نکلن والے پانی دے صدقے دے نال اللہ تعالی انہاں دی امت دے گناہگار لوگاں دے سارے گناہ معاف فرما دے گا حضرات میرے آقا دی عظمت میرے آقا دی شان ہے کیونکہ اپنے واسطے نہیں رو رہے اپنی امت واسطے رو رہے نے آدھا حضرت امام اہل سنت مولانا شاہ امام محمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ نے بڑا خوبصورت نقشہ کھینچا ہے آپ ارد کر دینے اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا کہ رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا کہ رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے گئے پیارے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سواری تے بیٹھے نے جبریل لے کے جا رہے ہیں رستے دے اندر ایک مقام آندا ہے اس قبرستان دے اندروں ایک قبر ایسی دے وچوں خوشبوواں پیاں آندیاں ایک قبر ایسی آ جاندی ہے اس قبر دے وچوں خوشبوواں پیاں ہوندیاں نے میرے آقا امام الانبیاء جبریل نوں پوچھدے نے جبریل ذرا پوچھنا چاہنا ہوں اس قبرستان دے اندر ایک ایسی قبر ہے جدے وچوں جنت دیاں خوشبوواں پیاں ہوندیاں نے
ایک اس خوش نصیب دی قبر ہے، ایک کیڑے اللہ دے نیک بندے دی قبر ہے، ایک کیڑے ایسے خوش نصیب دی قبر ہے کہ جس دی قبر دے وچوں اینیاں خوشبوئاں پیاں ہوندیاں نے۔ اے جبریل علیہ السلام عرض کر دینے سونیاں، اے فرعون دی بیٹی نو کنگھی کرن والی عورت دی قبر ہے، او دے وچوں خوشبوئاں پیاں ہوندیاں نے۔ فرمایا جبریل انویں شان کیویں ملی ہے، انویں عظمت کیویں ملی ہے، انویں مقام کیویں ملیا ہے۔ جبریل علیہ السلام عرض کر دینے سونے آؤ، ایک دن کنگھی کر دی پئی سی، فرعون دی بیٹی بیٹھی ہوئی سی، اے دے ہاتھ دے اندروں کنگھی ڈگ پئی، تے جدو کنگھی ڈگی اس ٹائم اللہ دی تسبیح بیان کی تھی ہے، انہیں اللہ دی حمد و ثنا بیان کی تھی ہے، انہیں توحید باری تعالیٰ دے نغمے پڑے نے، انہیں اپنے رب دا اظہار کیتا ہے کہ انہوں نے انہوں طرح طرح دیاں سزاواں دیتیاں نے، انہوں نے انہوں تے بڑا ظلم و ستم کیتا ہے، لیکن انہیں ظلم و ستم تے برداشت کر لینے، لیکن رب دا کلمہ نہیں چھڑیا، انہیں رب دا کلمہ نہیں چھڑیا، رب دا دامن نہیں چھڑیا، انہیں رب نو مننا نہیں چھڑیا، یہ اپنی زبان دینا رب نے نغمے پڑھ دی رہی، رب دیاں تسبیحاں بیان کر دی رہی، رب دیاں شانہ بیان کر دی رہی، رب دیاں عظمتاں بیان کر دی رہی۔ آج اللہ پاک نے ایدی اس نیکی نو اپنے بارگاہ دے وچ قبول کر کے دی قبر نو جنت بنا دیتا ہے۔ فرعون دی بیٹی نو کنگھی کرن والی عورت جمعے تے واقعہ تفصیل دے نال اسی سنے ہیں، لیکن میں تے اشارہ کیتا چونکہ موضوع ہے۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اس عورت دے بارے پوچھیا، جس عورت دے بارے پیارے آقا مدینے والے مصطفیٰ جبریل دے کولو پوچھ لین اس عورت دی عظمت اور شان کتنی ہوئے گی۔ پتہ تے حضور نو پہلے ہی ہے سی، لیکن اپنی امت نو دسنا چاہندے سی کہ اے امتیو، جیڑا بندہ اللہ تے اللہ دے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی رضا واسطے زندگی بسر کر جاوے نا، اللہ تعالی او دی قبر نو جنت بنا دیندا ہے، او دا نام پھر اللہ مٹن دیندا نہیں، او دا نام نہیں مٹ سکدا، پوری کائنات دی اندر اللہ تعالیٰ او دا نام روشن کر چھڑدا ہے، کیونکہ فضل تیرے نال لوگے تر دے آتے پھٹیاں دے سنگ رل کے کتے بھی جنت اے جان محمد او میاں چنگیاں دے سنگ رل کے کتے بھی جنت اے جان محمد او میاں چنگیاں دے سنگ رل کے میاں سا فرماندے نے جنہ عشق ایک نماز ہوندی ہے بغیر عشق تو، ایک نماز ہوندی ہے عشق نال۔
آپ نے اتھے عشق والی نماز دا دسیا ہے. آپ فرماندے نے جنہ عشق نمازاں پڑھیاں تے او کدے نا مردے شک ویتے اے ویک لو جا کے او میاں قبران دے دیوے پر دے شک ویتے ویک لو جا کے او میاں قبران دے دیوے پل دے. داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ دی اندر رات نو چلے جاؤ، صبح نو چلے جاؤ، دوپہر دے ٹائم تے چلے جاؤ، رونق ہی لگی رہندی ہے. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے دربار دے اوتے رات دے کسے حصے دے اندر چلے جاؤ، دن دے کسے حصے دے اندر چلے جاؤ، دربار تے رونق ہی لگی رہندی ہے. کیونکہ انہوں نے عشق دیاں نمازاں پڑھیاں نے، انہوں نے اللہ و رضا واسطے اپنی زندگی بسر کی تھی ہے، انہوں نے سرکار دی محبت دے اندر اپنی زندگی بسر کی تھی ہے. اللہ نے سرکار دی محبت دا صلہ دیتا ہے، قیامت تک انہوں دا نام روشن کر چھڑیا ہے. آج بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے دربار تے کوئی چلا جائے تے آ کے دستا ہے کہ میں بابے دے دربار تو ہو کے آیا ہے. خوشی محسوس کردا ہے، خوشی کہ میں بابے دے دربار تو ہو کے آیا. کیوں کہ انہوں نے ساری زندگی اللہ اور اس کے رسول دی رضا واسطے گزاری ہے. انہوں نے حلال دی بھی تمیز کیتی، حرام دی بھی تمیز کیتی ہے. حلال اور حرام دا انہوں نے خیال کیتا ہے. انہوں نے اللہ وحدہ لا شریک نو راضی کیتا ہے. لیکن آج مسلمان اور ایمان والا حلال اور حرام دی تمیز تو دور چلا گیا ہے. آج حلال اور حرام دی تمیز باقی نہیں رہی. آج بندہ کہندا ہے میں امیر ہو جاواں، پیسہ آنا چاہیے، چاہے وہ حرام طریقے دے نال آئے چاہے وہ حلال طریقے دے نال آئے. آج بندے نو پیسے نال محبت ہے لیکن اللہ تے اللہ دے رسول دے نال کوئی نہیں. خالی دعویٰ ہے زبان نال لیکن بھائی دلیل چاہیے ہے. دلیل واسطے یہ بندہ عمل کرے. دلیل ہے کہ بندہ عمل دے میدان دی اندر اترے، دسے کہ بھائی میں اللہ تے اللہ دے رسول نو منن والا، میں حرام نہیں کھانا، میں تے حلال ہی رزق خود بھی کھانا ہے تے بچیاں نو بھی کھلانا ہے.